الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا عابد ہر ایک نے مرنا ضرور ہے یقیناً اے دور فتنیاں دا دور ہے قدم قدم تے پیر پیر تے منٹ سیکنڈ تے فتنے ہی فتنے نے اور اس پرفتن دور دے اندر ایمان بچانا اتنا ہی مشکل ہے جویں اگ دا بلدا ہویا کوئلہ اپنی ہتھیلی تے رکھنا مشکل ہے اور اس دور دا سب تو کامیاب ترین شخص بھی وہ ہے جن نے اپنے آپ نو فتنیاں تو بچا لیا ہے اور اس دور دا سب تو بڑا تقاضا بھی اے ہے کہ جویں ہو سکے اسی فتنیاں تو بچ جائیے
اپنے آپ نو اور اپنے ایمان نو فتنیاں تو بچان واسطے از حد ضروری ہے کہ سانو پتہ لگے کہ فتنہ کہندے کنوں نے۔ لسان العرب اندر فتنے دا جو معنی کیتا گیا ہے وہ ہے آزمائش۔ قرآن کریم اندر تقریباً لفظ فتنہ 8 تو 10 مرتبہ استعمال ہوا ہے۔ چونکہ لفظ آزمائش بھی تھوڑا جا مبہم لفظ ہے تو میں چاہنا کہ میں تانوں فتنے دا معنی ایزی کر کے سہل کر کے آسان کر کے سمجھاواں کہ آج دی گفتگو تو بعد تانوں فتنہ پہچاننا اینا سوکھا ہو جائے کہ جویں تسی اے چھت نہ لگے ہوئے پنکھے نو ویکھ کے پہچان لیندے ہو کہ اے پنکھا ہے۔ تو ایڈا آسان کر کے اگر فتنے دا میں تانوں معنی سمجھاواں مفہوم سمجھاواں تے او معنی تے مفہوم اے بنے گا کہ ہر او چیز جڑی سانو اللہ اور اللہ دے رسول تو دور کر دے انہوں فتنہ کہندے نے۔ نکا جا تہاڈا بیٹا ہے تہاڈی گود وچ بیٹھا ہے کھیل دے پے او دے نال لاڈ پیار کر دے پے ہو، اذان بھی لنگ گئی تے جماعت بھی لنگ گئی، اے تہاڈا پتر فتنہ ہے۔ موبائل تسی ٹچ ہاتھ وچ پکڑیا ہے تے شے بھی چنگی ویکھدے پے ہو، او چنگی شے ویکھدیاں ویکھدیاں اذان بھی لنگ گئی تے جماعت بھی لنگ گئی، اے موبائل بھی فتنہ ہے۔ گاہکاں دیاں لمیاں لینا لگیاں نے انہاں نو ڈیل کردیاں اذان بھی لنگ گئی جماعت بھی لنگ گئی، دکان بھی فتنہ تے گاہک بھی فتنہ۔ مہمان تواڈے کول آ گئے بڑے معزز نے لیکن انہاں دے بیٹھیاں نماز بھی لنگ گئی تے جماعت بھی لنگ گئی، وہ پرونے سارے فتنہ۔ انما اموالکم و اولادکم فتنہ، یعنی ہر وہ چیز جڑی بندے نو اللہ اور اللہ دے رسول تو دور کر دے او کیے بولو فتنہ۔ اے میں تانوں فتنے دا معنی سمجھا ہے۔ اور میں تانوں اے دسنا چاہنا کہ فتنہ کتنا خطرناک ہوندا ہے۔ فتنے دی نقصان نو سمجھن واسطے میں تانوں ایک مثال دینی ہے، اس مثال نو اگر تسی سمجھ لو تو تانوں آپ ہی سمجھ آ جائے گی کہ فتنہ کیڈا خطرناک۔ مثال ذرا سن لو، کدی گولی ویکھی جے گولی بولو، پیناڈول دی گل نہیں کردا پیا، گولی تو مراد وہ گولی جڑی ویپن چ استعمال ہوندی ہے، گن چ استعمال ہوندی ہے، جڑی گولی پسٹل چ استعمال ہوندی ہے دی گل کردا پیا۔ ویکھی جے کدی کہ نہیں ویکھی؟ ویکھی ہے نا ماشاءاللہ۔ تے سرخی کدی ویکھی جے کہ نہیں ویکھی؟ ہن چپ ہو گئے ہو جو تسی سارے لے آ کے دیندے ہو۔ سرخی کدی ویکھی جے کہ نہیں؟ بولو، بڑے ڈر دے ہو یار تسی، پتہ نہیں سرخی تو ڈر دے جے کہ سرخی والی تو ڈر دے جے، بول نہیں۔ اور سرخی کدی ویکھی جے کہ کوئی نہ، ہاں اے ہوئی نہ گل ہن پتہ لگا۔ میں بھی شاید پسرور دے علاقے چ سرخی لبدی کوئی نہیں، لبدی میں لگدا بن کے ادھروں جاندی ہے۔ اچھا گولی بھی تسی ویکھی تے سرخی بھی ویکھی، ہن بیٹھے تسی اس مسجد چ رہو تے اپنی اکھاں دے سامنے گولی تے سرخی دوویں اپنی اکھاں دے سامنے کر لو۔
جدوں تسی خیالات اندر گولی تے سرخی دوواں نوں اپنی آنکھاں دے سامنے کیتا تے تسی نتیجہ کڈیا کہ گولی تے سرخی دوواں دی شکل اکو جہی ہے، ایویں ہی ہے نا؟ بولو کہتے رہے جی تسی پسرور آؤندے ہی نہیں، میں اتھے جاندا ہی نہیں جتھے بندے بول دینا ہون، آپاں اتھے جائیدا جتھے بندے بول دے ہون، تے بھائی بولیا کرو، تھوڑا جا بندہ بولے، وہ میرے کو بھائی سیدھی جی گل ہے، ستے مجمع چ تقریر نہیں ہوندی۔ گولی تے سرخی دوواں دی شکل اکو جی۔ گولی کدے لئی بنی؟ گولی بنی ہے قتل واسطے، صنع للقتل، گولی قتل واسطے بنائی گئی ہے، گولی دے بنان دا مقصد قتل ہے، گولی بنائی گئی ہے صرف قتل واسطے۔ تے سرخی کدے لئی بنائی گئی ہے؟ سرخی بنائی گئی ہے فتنے واسطے، سرخی کدے لئی بنائی گئی؟ فتنے واسطے۔ عورت اپنے ہونٹاں تے لائے، لگا کے بازار چو لنگے تے مرداں نوں لٹو کر لے، عورت اپنے ہونٹاں تے لگائے اور لگا کے جڑی دکان تے جائے اس دکان والے نوں اپنا دیوانہ بنا لے، عورت اپنے ہونٹاں تے لگائے، لگا کے جتھوں گزر دی جائے لنگن والے ویکھن والے ہر بندے نوں اپنے وال مائل کر دی جائے، ممیلاتن مائلاتن، اور ہر بندے نوں فتنے چ مبتلا کر دی جائے۔ گولی بنی ہے قتل واسطے تے سرخی بنی ہے فتنے واسطے۔ والفتنة اشد من القتل، والفتنة اشد من القتل، اتنا نقصان قتل نہیں کردا جتنا نقصان فتنہ کردا ہے، اتنا نقصان گولی نہیں کردی جتنا نقصان سرخی کر دیئے۔ گولی نال بندہ مردا ہے، سرخی نال حیا مردا ہے، گولی نال ایک بندہ مردا ہے، سرخیاں لا کے زنانیاں کھرے کنے بندے مروا دیتے نے، گولی نال ایک بندے دا قتل ہوندا ہے، سرخی دے نال کئیاں بندیاں دے امام دا بیڑا دھوتا جاندا ہے، گولی نال ایک بندے دا جنازہ اٹھدا ہے، سرخی دے نال معاشرے پورے دے حیا دا جنازہ اٹھ جاندا ہے۔ والفتنة اشد من القتل، دوسرے مقام تے فرمایا والفتنة اکبر من القتل، فتنہ اڈا وڈا نہیں ہوندا، قتل اتنا وڈا نہیں ہوندا جتنا وڈا فتنہ ہوندا ہے۔ اے ہن میں تانوں یہ سمجھایا ہے کہ فتنہ کتنا خطرناک ہوتا ہے۔ سمجھ آگئی کہ نہیں آگئی؟ جے نہیں آئی تے کڈی سرخی پوڈر دی اور مثال دے ہیں، لیکن لگتا ہے بھی آ گئی ہے تانوں آ گئی۔ اچھا نہیں کوئی رولا رولا کوئی نہیں، میرے کو سرخی پوڈر دیوں بڑیاں مثالاں نے، بہرحال تانوں ایک نالی سمجھ آ گئی، بڑی چنگی گل۔ ہن آپاں اگے چلیے، توجہ رکھنا، میں چاہنا بھی تانوں کوئی گل ہے، یہ موضوع بڑا ضروری، میں سمجھتا ہوں کہ آج کے وقت کی یہ موضوع کی اتنی ضرورت ہے کہ ہر شخص کو محراب و منبر میں یہی عنوان بیان کرنا چاہتا ہے۔ اس واسطے یہ بھی فتنہ ہے۔ اچھا توجہ حضرات محترم، اگلی گل میں تانوں یہ دسنی ہے، کدی کدی فتنہ نیکی دے رستے تو بھی آ جاندا ہے۔ کدی کدی فتنہ کیڑے رستے تو آندا ہے؟ بولو۔ کدی کدی فتنہ نیکی دے رستے تو بھی آندا ہے، بلکہ اللہ دی زمین تے جڑا سب تو پہلے فتنہ آیا ہے، اللہ دی زمین تے جڑا سب تو وڈا فتنہ آیا ہے، اللہ دی زمین تے جڑا سب تو خطرناک فتنہ آیا ہے، وہ نیکی والے رستے تو آیا ہے، برائی والے رستے تو نہیں آیا، وہ نیکی والے رستے تو آیا ہے۔ کیویں آیا ہے اور وہ فتنہ کیڑا ہے؟ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا
اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ فرمایا کائنات دے لوگو اسی ضرور تواڈیاں آزمائشاں کرانگے، وَنَبْلُوكُمْ اسی توانو آزماواںگے، وَنَبْلُوكُمْ اسی جناب تواڈا امتحان کرانگے، آزمائش کرانگے، کیویں؟ فرمایا بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، کدی اسی توانو دکھ دے کے آزماواںگے، کدی توانو سکھ دے کے آزماواںگے۔ حضرات محترم ہر آن والا دکھ آزمائش بن کے آندا ہے، ہر آن والا سکھ آزمائش بن کے آندا ہے۔ اگر دکھ آئے نا تے دکھ اندر صبر کرنا چاہیے، کیونکہ دکھ ہمیشہ رہندے، دکھ ہمیشہ نہیں رہندے۔ اور اگر اللہ تعالیٰ سکھ دے دے وے، خوشی دے دے وے، پھر مال کے کائنات دا شکر کرنا چاہیے۔ کیوں؟ جڑا مالک دکھ دے سکدا ہے، جڑا مالک خوشی دے سکدا ہے، اور خوشی نو دکھ اندر تبدیل بھی کر سکدا ہے۔ اے کچھ دن پہلے دی گل ہے، میں ایک بڑا عجیب منظر ویکھیا۔ اللہ اللہ اللہ، روڈ تو جا رہے ساں، سفر کر دے پیساں، تے سفر کردیاں اچانک سامنے میت جنازہ لے کے بندے آ رہے سن، تے جناب سائیڈ تے گڈی آہستہ آہستہ چلان لگ پے، تے جناب ویکھیا کیجے اگے میت چک کے لوگ جا رہے نے، تے پیچھے مکمل جنازے والے بندے، تے ہجے جنازہ مک آئیے، تے مگر جناب سجیاں کاراں آ گئیاں نے، مگر دلے دی برات روڑ سی نا، روڑ تے پیچھے برات آ گئی، اگے جنازہ آ گیا، انہاں آکھا جنازہ لنگ لین دئیے، جنازہ آگے جا رہے ہیں تے پیچھے برات جا رہی ہے۔ تے میں آکھیا مالکا تیریاں دے پروائیاں تو صدقے جاواں، تائیں تے کسے اللہ دے بندے نے آج تو کئی سال پہلے آکھیا ہے، او کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کدرے چاڑے جنازے جا رہے نے، کتے مہندیاں تیل تے چڑھ دے نے، کتے میت نو نہلا رہے نے، کتے گانے تے سیرے بن دے نے، کتے وچ قبری دفنا رہے نے، کتے غمہ تو چھٹی مل دی نہیں، کئی وچ خوشیاں دے اٹھے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ میری گر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، فرمایا کدی تنگیاں دے کے آزماواں گے، کدی آسانیاں دے کے آزماواں گے۔ اور مفسرین فرماندے نے جڑی بندے تے آزمائش غم بن کے آندی ہے نا، وہ آزمائش سوکھی ہوندی ہے، تے جڑی آزمائش بندے تے خوشی بن کے آندی ہے وہ آزمائش بڑی ہوندی ہے۔ کی معنی؟ بڑے بڑے بندے غم دے اندر اللہ دا دامن نہیں چھڑ دے، بڑے بڑے بندے غم دے موقع تے شریعت دا دامن نہیں چھڑ دے، تے جدوں انہاں نوں خوشی ملدی جاندی ہے تے وزیرستان دی مسجد دے اندر ڈھول کڈ کے نچن لگ جاندے نے، خوشی ملدی جاندی ہے اسلام آباد دی مسجد دے سین اندر لڑکیاں دے نال سیلفیاں بنان لگ جاندے نے، خوشی ملدی جاندی ہے مکان دی چھت تے سپیکر
स्पीकर रख के गाने चला लेंदे ने खुशी मिलती जाती है सारे इलाके दे खुसरे छड्ड के डांस करवान लग जाते ने हजरात दी वकार खुशी दे मौके ते आने वाली अजमैश बड़ी होती है ताई नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मेरे आका फरमाते ने मोमन बंदा तुम हालतां दे अंदर नफा कमांदा है अल्लाह ताला नु गम देंदा है ते सबर करदा है अल्लाह दी तरफों सुखां देने ते शुक्र करदा है रब्बे कायनात ने सबर दा अजर भी जन्नत बनाया है अल्लाह ने शुक्र दा अजर भी जन्नत बना छड़िया है अल्लाह अल्लाह इस वास्ते जदों गम आए सबर करया कर की मिलेगा जन्नत मिलेगी ते जदों जनाब सुख आए शुक्र करया कर की मिलेगा बोलो सारे की मिलेगा जन्नत मिलेगी अल्लाह अल्लाह और विच जन्नतां दे अजब नज़ारे होणगे और विच जन्नतां दे अजब नज़ारे होणगे उत्थे रहमतां दे चलदे फवारे होणगे ओ किड्डा सोना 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 बेला दिल बहार होवेगा ओ किड्डा सोना किड्डा सोना किड्डा सोना बेला दिल बहार होवेगा ओ जदों जन्नत विच अल्लाह दा दीदार होवेगा ओ जदों जन्नत विच आका दा दीदार होवेगा ओ जदों जन्नत विच अल्लाह दा दीदार होवेगा उथे अल्लाह अगे झुकण वाले चेहरे सारे होणगे ओ विच जन्नतां दे अजब नज़ारे होणगे अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना दराओ फरमाया वनबलूकुम बिशर्री वल खैरी फितना एक गल और समझ आन दी अल्लाह ताला ने लफ्ज़ फितना ते खैर आपस अंदर जोड़ दिता है फरमाया बिशर्री वल खैरी फितना अल्लाह दसना चाहते ने कदी कदी जनाब फितना नेकी दे रस्ते तो आ जाता है ए जिहड़ी गल मैं समझानी है अल्लाह दी जमीन ते सब तो पहला फितना नेकी दे रस्ते तो आया ओ किहड़ा फितना जरा तवज्जो करना हजरत नूह अलैहिस्सलाम दे 5 नेक बंदे अल्लाह दे नेक बुजुर्ग जिहड़े सन वो अल्लाह दी इबादत करते सन अपने बेटियां नूं कोल बिठा लिया करते सन वक्त गुजरिया बाबे फौत हो गए बुजुर्ग दुनिया तो चले गए जदों फौत हो गए ना उन्हां दे फौत हो जाण तो बाद जदों उन्हां दे बेटी अल्लाह दी इबादत करया करते सन उन्हां नूं अपने बाबियां दी याद आया करदी सी मैं इबादत करता सा मेरे बुजुर्ग मेरे नाल बैठा करते सन वो अपने बुजुर्गों ने इबादत कर लगिया याद करया करते सन एक दिन की होया एक दिन सारे बैठे अल्लाह की इबादत करते पे ने नौजवान नाले अपने गुजर जान वाले बाबियां नूं याद करते पे ने अचानक एक मौलवी साहब आ गए लंबी लंबी दाढ़ी रखी हुई है ना बड़ा सोहना सिर ते जनाब पगड़ बड़िया होया है बड़ा सोहना कोट पाया हाथ विच खोडी पकड़ के आ गया है उत्तों उत्तों मौलवी है विचों विचों शैतान है उत्तों तो मौलवी है विचों विचों और बोलो शैतान तो डरदे हो उत्तों तो मौलवी बन के आया विचों शैतान आया पता लगा सारे दिसण वाले मौलवी मौलवी नहीं हुंदे कई उत्तों मौलवी दिसदे ने विचों शैतान हुंदे ने दस्तार के हर तार की तहकीक है लाजिम कि हर साहिब दस्तार मुअज्जज नहीं होता और पगड़ियां वेख के ना भुल जाया करो कई पगड़ियां दे बड़ा चिलवेट के लह जाते ने सोहनियां खुंडियां वेख के ना भुल जाया करो कई खुंडियां नाल खिंच के लै जाते ने लम्मियां चौड़ियां गड्डियां वेख के ना भुल जाया करो कई गड्डियां दियां डिग्गियां च बंद करके लै जाते ने हर मौलवी दिखने वाला मौलवी नहीं होता हर दिखने वाला मुअज्जज नहीं होता हर दिखने वाला अच्छा नहीं होता अल्लाह को अकबर अल्लाह तवज्जो करना दरा
دیکھن تو مولوی لگدا ہے لیکن وچوں وچوں شیطان آ کے کہن لگا اے بچیو تانوں تواڈے بابیاں دی یاد آندی نے آکھیا بڑی یاد آندی ہے تے میں تانوں طریقہ دس دینا وا انج کرو مورتیاں بنا لو شکلاں بنا لو تے بنا کے اپنے کول رکھ لو اپنے بابیاں دیاں جدوں عبادت کریا کرو تے انہاں نوں کول رکھ لیا کرو گے تانوں انہاں دی یاد گھٹ فیل ہویا کرے گی انہاں آکھیا مولوی صاحب نے مشورہ بڑا چنگا دیتا ہے انہاں 5 بت بنا لے 5 مورتیاں بنا کے کول رکھ لئیاں وہ اگے نہیں سن رکھ دے کول رکھ کے عبادت کرتے سن مسروریا وقت گزریا دور گزریا زمانہ بدلیا حالات بدلے جگہ بدلی بندے بدلے نسلاں بدلیاں پھر وہ وقت جلد آیا جدوں لوکاں مورتیاں چک کے اپنے سامنے کر لئیاں سجدے انہاں نوں کرنے شروع کر دیتے پوجا انہاں دی کرنی شروع کر دیتے اور بڑی معذرت دے نال اے فتنہ شیطان دا لگایا ایڈا کامیاب ہویا اج تک فتنہ چلدا جا رہا ہے اج تک کامیاب چلدا جا رہا ہے بڑی معذرت دے نال اج بھی لوگ قبراں تے سجدہ نیکی سمجھ کے کردے نے اج بھی لوگ قبراں دا طواف نیکی سمجھ کے کردے نے اج بھی لوگ قبراں تے مٹی کھا کے شفا سمجھ کے چکدے نے اج بھی لوگ قبراں تے جا کر کے پوجا پاٹ نیکی دی نیت نال کردے نے حالانکہ نیکی کوئی نہیں نیکی کوئی نہیں ہے کی ہے فرمایا کل حال نبیکم بالاخسرین اعمالا الذین ضل سعیهم فی الحیات الدنیا وهم یحسبون انهم یحسنون صنعا الذین کفروا بآیات ربهم ولقائه فحبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامت وزنا فرمایا کائنات دے لوگو اے جڑیاں نیکیاں سمجھ کے کردے نے اسی قیامت وال دن ترازو بھی کوئی نہیں لگانا اسی بھار بھی کوئی نہیں کرنا تے بغیر حساب تو جہنم جو سٹ دینا ہے پتہ لگا اللہ کی زمین پر سب سے پہلا فتنہ نیکی کے رستے سے آیا تھا اس لیے ہر نیکی کو نیکی مت سمجھو تسی کہو گے تے کنفیوژن بن گیا پھر پتہ کیویں لگے گا اے فتنہ ہے اے نیکی ہے سمجھ کیویں آئے گی لو میں کس مرد دا علاج ہاں میں دسنا وا پتہ کیویں لگے گا حضرات تسی وقار جڑا مولوی کہے اے کم کرو اے نیکی ہے جڑا پیر کہے اے کم کرو اے نیکی ہے جڑا گدی نشین کہے اے کم کرو اے نیکی ہے اونوں کہو جی بڑی محبت نال اس نیکی دی دلیل قرآن چ بخا دیو اس نیکی دی دلیل نبی پاک دے فرمان چ بخا دیو مشرق تو لگ کے مغرب تک شمال تو لگ کے جنوب تک زمین تو لگ کے آسمان تک اول تو لگ کے آخر تک ظاہر تو لگ کے باطن تک الف تو لگ کے یہ تک اے تو لگ کے زد تک پوری دنیا دا قانون ایک ہی ہے جڑی نیکی ہوئے گی وہ دی دلیل یا قرآن چ ہوئے گی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان چ ہوئے گی تے جدی دلیل قرآن تے حدیث وچ نہ ہوے وہ ہور جو مرضی ہو سکے لیکن نیکی ہو سکدی اللہ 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 نیکی ہوئے جدی دلیل قرآن اندر تھی حدیث اندر دلیل پوچھ لیا کرو دلیل کئی بندے کہہ لو جب پیر صاحب نے دلیل پوچھے پیر صاحب ناراض نہ ہو جائے کئی بندے ڈر جاتے ہیں نا اور ڈرنا کوئی نہیں ڈرنا صرف رب کولو ڈرنا کدے کولو اللہ اللہ رب دا بندہ بن جا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا فرمانے اللہ اللہ کریا کر پاک نبی دا فرمانے اللہ اللہ کریا کر او خالق او مالک سب دا اس دا نام پکاریا کر او خالق
मालिक सबदा उस दा नाम पुकारिया कर तेरा रहबर पाक नबी उस दी जात पहचानिया कर रब दे दर नो छड़ के सर नो कब्र ते ना दरिया कर पाक नबी दाए फरमाने अल्लाह अल्लाह करया कर अल्लाह अल्लाह मेरी घर तो सादे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान है फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व नब्लुकुम बिश्शर्रि वल खैरि फितना व इलैना तुरजाऊन अल्लाह अकबर अल्लाह लो जी एक गल मैं तुहानू समझाइए कि फितना कदी कदी नेकी दे रस्ते तो भी आ जाता है हुण अगली गल समझना ये दरवाजा केड़ा है ये बूहा केड़ा है ये राह केड़ा है जिथों फितने आउंदे पे ने आपां चुप करके बूहा ही ना बंद कर दईए ताकि फितने आने बंद हो जान क्यों भाई दरवाजा ना लभीए आओ मैं तुहानू दरवाजा विखावां कि फितने आउंदे किथों पे ने जरा तवज्जो अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना जरा हज़रात जी वकार फितने किथों आंदे पे ने फितनियां दा दरवाजा केड़ा है अल्लाह दा कुरान सूरा नूर अंदर लिखिया है फरमाया फालिया हज़ारिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम फरमाया कायनात दे लोगो दुनिया वाले हो उन्हां लोगां नूं मुहतात हो जाना चाहिए उन्हां लोगां नूं खबरदार हो जाना चाहिए उन्हां लोगां नूं मुतनब्बी हो जाना चाहिए किन्हां लोगां नूं फरमाया युखालिफूना अन अमरिही जेड़े मेरे पैगंबर दी मुखालफत करदे ने कहंदे नहीं जी कर लांगे ते की हो जाएगा अल्लाह दे पैगंबर ने दो ईदां मनाइयां तीन मना लांगे ते की हो जाएगा इत्थे हथ बन्ने ते असीं इत्थे कर लांगे ते की हो जाएगा कंधे ना कंधा पैर नाल पैर ना मिलावांगे ते की हो जाएगा उच्ची आमी ना कहांगे ते की हो जाएगा आदान अंदर दो लफ्ज बंद कर लांगे ते की हो जाएगा जनाजे दा तरीका बदल लवांगे ते की हो जाएगा कुल सादा चालिया कर लवांगे ते की हो जाएगा ओ मैनू का तो पूछना की हो जाएगा अल्लाह कोलों पूछने आओ अल्लाह फरमाते ने अन तुसीबहुम फितना तुसी फितने मुब्तला हो जाओगे जदों मेरे पैगंबर दा दामन छड़ दोगे उदों तुसी फिरकियां च बट जाओगे मसरूरिया गल सुन लै जदों असीं अल्लाह दे पैगंबर दी गल मनदे सां उदों असीं इक्को ही सां साडियां मसजिदां इक्को सन साडे मसले इक्को सन साडे तरीके इक्को सन साडे अंदाज इक्को सन ते जदों दा कमली वाले दा असीं दामन छड़ दिता है उदों दे असीं 73 ते 72 हो गए हां कोई वहाबी है कोई बरेलवी है कोई देवबंदी है कोई शिया है कोई सुन्नी है कोई जनाब सोहरवर्दी है कोई कादरी है कोई कलंदरी है कोई किश्ती है कोई चिश्ती है कोई कुछ बनया फिरदा है कोई कुछ बनया फिरदा है हज़रात जी वकार एक मां ते बतन विचों दो बच्चे पैदा होंदे ने एक वहाबी बनदा है एक बरेलवी बनदा है एक देवबंदी बनदा है एक शिया बनदा है एक दी मस्जिद इधर है ते दूसरे दी मस्जिद उधर है एक हो टाइम नमाज पढ़दा है ते दूसरा हो टाइम पढ़दा है एदा मसला उन्होंने नहीं एक्सेप्ट करदा ओदा मसला इन्हू एक्सेप्ट नहीं करदा ओदी इधर नहीं चलदी ते एदी उधर नहीं चलदी एदा मौलवी वखरा है ते ओदा मौलवी वखरा है किताबां वखरियां वखरियां मौलवी वखरे वखरे अंदाज वखरे वखरे मसले वखरे वखरे बन गए ने वजह की है अन तुसीबहुम फितना फितने च मुब्तला हो गया दरवाजा बंद करिए फितनियां दा इज्जत कर वहाबियां दी इज्जत कर बरेलवियां दी इज्जत कर देवबंदियां दी इज्जत कर चिश्तियां दी इज्जत कर कादरियां दी इज्जत कर कलंदरियां दी इज्जत कर सोहरवर
ہستیاں دی عزت کر، پیراں دی عزت کر، بزرگاں دی عزت کر، اولیاء کرام دی عزت کر، ائمہ کرام دی عزت ساریاں دیے، پر رواج کلے کملی والے دائے، کیونکہ پیر سارے تھلے، رہبر سارے تھلے، مرشد سارے تھلے، لیڈر سارے تھلے، گدی نشین سارے تھلے، صدر سارے تھلے، وزیر سارے تھلے، امام سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے اسمان تھلے، ستے زمینہ دی مخلوقاں تھلے، ستے اسمانہ دی مخلوقاں تھلے۔ رب تو بات اگر سب تو کوئی اچھا کھڑائے، تے آمینہ دا در یتیم کھڑائے۔ سارے تھلے، سارے، اب بولو سارے، پسروڑیو اچھی بولو سارے، سارے تھلے۔ لکھ دنیا وچ سونے حسن، پر سبے دے تو تھلے۔ اچھی آکھو سبحان اللہ۔ اللہ اللہ، لکھ دنیا وچ سونے حسن، پر سب دے تو تھلے۔ میں ایک حساب لایا، تسی بول دیو پر ادھے کو گھنٹے بعد بول دیو ہے، تھوڑا جا لیٹ گرم ہوں دیو ہے۔ اللہ اللہ، لکھ دنیا وچ سونے حسن، پر سب دے تو تھلے۔ نبیاں بیچوں آندی لوکو، نبیاں بیچوں آندی لوکو، ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا، کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا، کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا۔ نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا، نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا۔ جے دیاں گلاں اسیاں کر دے، جے دیاں گلاں اسیاں کر دے، او میرے مدنی سرکار، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، حضرات تیزی وقار غور کر دے جانا، میری اور تساں دے پیر و مرشد جنات محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ دو گلاں میں تانوں سمجھا دتیاں، ایک کہ فتنہ نیکی والے پاس بھی آ جاندا ہے، دوسرا ہے کہ فتنے دا دروازہ کیڑا ہے۔ ہن میں تانوں دو فتنے گنان لگا جڑے اس دور دے سب تو بڑے فتنے، اس دور دے سب تو بڑے دو فتنے تانوں گنانے نے، اور پھر گل مکا دینی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ جاگ دے پیو نا ماشاءاللہ، جاگ دے پیو، ستے پیو، ہاتھ کڑو خاؤچے کر کے پتہ لگے کنے کنے ستے نے ماشاءاللہ بڑے، یعنی تھوڑے تھوڑے ستے ہو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام۔ میری گال سمجھ بھی آ رہی کہ کوئی نہ، کوئی گال سمجھ بھی آ رہی کہ کوئی نہ۔
وہ حالت نہیں بھی ماسٹر نے پوچھا اپنے طالب علماں نو بھی اللہ دو کان کیوں دیتے، انہاں آکھا جی ایک تو سنی جاؤ تو دوسرے تو کڈی جاؤ، ایجا روڑا تو نہیں نا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار، دو بڑے بڑے فتنے بیان کرنے نے، دو بڑے فتنے۔ آج کے دور کا سب سے بڑا فتنہ بھلا کیڑا ہے؟ آج جڑا پھڑے ہاتھ وچ بندے نوں نہ سمجھیا ہے، آج جڑا ہاتھ وچ پھڑیا ہے نا اے نکا ہے، جڈا نکا ہے اوڈا تکھا ہے۔ ہاں اے ہے نکا ہے لیکن جڈا نکا ہے اوڈا تسی کہو گے گل لڑائی۔ سن لو حضرات ذی وقار، موبائل بڑا بھی بڑا بڑا فتنہ ہے، پر نکا جڈا ہے اوڈا تکھا ہے کیویں؟ ایڈا موبائل بھی ہے کہ نہیں؟ نکا جا موبائل ہے، دو انگلیاں جڈا موبائل آ گیا ہے۔ ایڈا موبائل کڈن دا کی مانا ہے؟ ایڈا مانا ہے یہ جڈا نکا ہے اوڈا تکھا ہے کیویں بھلا؟ لڑکے نے لڑکی نو موبائل لے کے دتا آیا ہے، لڑکی نے گھر وچ اپنے کول موبائل رکھیا آیا، پتہ کسے نو بھی نہیں، لک لک کے گلاں کر دیے، پتہ کسے نو بھی نہیں، چھپ چھپ کے گلاں کر دیے، پتہ کسے نو بھی کوئی نہیں۔ اللہ کڑی کول موبائل ہے، ماں نو نہیں پتہ، لڑکی کول موبائل ہے، بیجے نو نہیں پتہ، لڑکی کول موبائل ہے، بھراواں نو نہیں پتہ۔ حضرات ذی وقار پھر پتہ کدن لگیا؟ پتہ ادن لگیا جنہوں نے تو جناب شام دی دودھ وچ تے چاہ وچ سون والیاں گولیاں ملائیاں تے ملا کے پورے گھر نوں دے دتیاں تے سارے گھر دے جی سو گئے۔ انہیں ماما دیاں تے ساریاں ٹومبا پیسے کٹھے کیتے تے کر کے بنی گنڈ تے گنڈ بن کے ٹپ گئی جویں چور ٹپ جاندے نے، بوا ٹپ گئی، کند ٹپ کے دفاع ہو گئی۔ اگلے دن جا کے نے جناب عدالت دے اندر بیان دے دیتے ایک لڑکے دے حق اندر، ہائے پتہ اتن لگیا جدن باپ دی 70 سالہ پگڑی تھلے جا پئی، اس نکے موبائل دا پتہ اتن لگیا جدن ماں دی چادر نوں داغ لگ گیا، اس نکے موبائل دا پتہ اتن لگیا جدن پراواں دی نک کٹی گئی، ہائے اس موبائل دا پتہ اتن لگیا جدن پرا بازار وچ نکل جوگے نہیں رہے۔ ایک آپ دا کمال ہے، اس نکے دا کمال جڈا نکا ہے اوڈا تکھا ہے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا حضرات ذی وقار ہے۔ تے میں اپنی ماما بہنا کے گزارش کرانگا، خصوصاً میں اپنی بہنا کے گزارش کرانگا، میری بہنیں گل سن لے، مخلص ہو نہیں ہوندا جڑا ایک گھنٹے دا پیکج لا کے تیرے نال گل کرے وہ بھی فری گل کرے، مخلص ہو نہیں ہوندا جڑا نیٹ دا فری پیکج لا کے واٹس ایپ تے تیرے نال ویڈیو کال کرے، مخلص ہوندا ہے جڑا تیری خاطر اپنے سر تے پٹھل چک کے 3 منزلاں چڑھدا ہے پھر 3 منزلاں لتھدا ہے، مخلص ہوئے جڑا عید والے دن تینوں نویں جُتی لیا کے دیندا ہے، مخلص ہو تیرا ویر ہے جڑا ویر تیرے سر تے دوپٹہ دیندا ہے، مخلص ماں ہے جس ماں دے ہتھاں دے وچوں اجے بھی تیرے نکے ہوندیاں دے کپڑیاں تے دھون والے پیشاب دیاں بدبواں پیاں دیاں نے۔ میری بہنا مینوں ایک گل تے دسنا، ایک پاسے ماں دی خدمت 20 سال دی، ایک پاسے تیرے ابے دی خدمت 20 سال دی، ایک پاسے تیرے پراواں دی راکھی 20 سال دی، ایک پاسے ایک مسٹنڈا جڑا ایک گھنٹہ تیرے نال فون تے گل کرے، تینا مہینیاں دی یاری پیچھے تو اس باپ نو پئی چھڈنی ہے جس باپ نے 20 سال قربانیاں دتیاں، تینا مہینیاں دی یاری پیچھے اس ماں نو پئی چھڈنی ہے جس ماں نے تیرے لئی قربانیاں دتیاں۔ اللہ دی قسم میرے پاس ہووے میں تیرا نام بیٹی رکھا ہی نہ، میں تیرا نام کوئی اور رکھ دے ماں۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا میری بہنا، مخلص تیری ماں ہے، مخلص تیرا باپ ہے، مخلص تیری ماں ہے۔ نہیں جی میں لو کرنی ہے، میں پیار کرنی ہے، اور پیار نہیں جڑا ماں تیری تیرے نال کر دی او دا کی نہ ہے، اور پیار نہیں جڑا تیرا پیو تیرے نال کردا ہے او دا کوئی اور نہ۔ جو تو کہنی ہو بغیر دیے اور بے حیائی ہے، پیار اصل ہوئے جڑا تیرے نال تیرے بھرا کر دے نے، تیری ماں کر
دی ہے تیرا باپ کردا ہے ہائے ہائے اللہ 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 باپ دی عزت سکھ باپ دا قدر سکھ اللہ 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 اے باپ دی سیراں دیتا جن خندے ات ویر مرن کنڈ خالی اے باپ سیراں دیتا جن خندے ات ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اللہ اللہ جڑا نکائے اڈا پکھائے ہن وڈے دی گل کر لئیے ٹچ دی گل کر لئیے حضرات ذی وقار جدو دا ٹچ موبائل آیا ادو دی حالت بن گئی ہے انہیں بندیاں دے ایمان بھی لٹ لے بندیاں دیاں جانا بھی لٹ لیاں انہیں ایمان نو بھی نقصان دیتا انہیں جانا نو بھی نقصان دیتا ایسا دے نکے نکے بچیاں نو 4 نمبر دیاں اینکاں لگیاں پیاں نے یہ موبائل دے ایڈے شدائی ہو چکے نے کئیاں بچیاں نو برین دا مسئلہ بن گیا ہے یہ موبائل دے ایڈے شکین ہو چکے نے حضرات ذی وقار موبائل دا ایڈا لالچ بچیاں نو اللہ جاندا ہے انج دے موقع بھی ویکھن اندر آئے نے ایک پاسے باپ بلا رہا ہے ایک پاسے کوام بندہ بچے نو بلا رہا ہے باپ جناب بلاوے وہ جناب بندہ موبائل کڈ کے بخاوے بچہ باپ نو چھڑدا ہے تے موبائل مگر دوڑدا چلا جاندا ہے حضرات ذی وقار ساڈے نکے نکے بچے بھی شدائی بن گئے نے موبائل دے یہ کیوں بنے نے کیونکہ اسی وڈے جو موبائل دے شدائیاں ماں نے بکھرا اپنا چھتر رکھیا ہے اپنے نے بکھرا اپنا چھتر رکھیا ہے نہ بچیاں نو پیار دیتا جاندا ہے نہ بچیاں نو وقت دیتا جاندا ہے نہ بچیاں دی تربیت کیتی جاندی ہے نہ بچیاں دا خیال کیتا جاندا ہے ماں اپنے رولے اندر تے باپ اپنے رولے دے اندر کئی عورتیں انی فیس بک چلاندیاں نے اینا موبائل چلاندیاں نے کچھ دن پہلا میں نے ایک ویڈیو ویکھی ایک زنانی نالے تڑے پکوڑے تے نالے ویکھے موبائل دڑے دڑے کام کر دیاں نے تے جناب ایسا تھن موبائل پھڑیا وہ لگی ہوئی جناب انج ویکھن تے ایک پاسے نے چولہے دے اوتے نا کڑائی چ تیل گرم کیتا پکوڑے بنان واسطے ادھروں نے سامان چکیا پکوڑیاں دا تے انج سکینہ سٹن کڑائی وچ تے ادھر ویکھی جائے او کو بندہ ویکھدا پیسے ویڈیو بنا اونے نا چک کے کڑائی ہولی دی پراں چک دتی وہ اللہ جاندا کڑائی چوکی او ویکھی ادھر گئی اونے سارے پکوڑے چولہے چ سٹ دتے ہیں سارے پکوڑے چولہے سٹ دیتے ویکھدی جو ادھر پئی سی ایک وقت ایک شے چل سکدی ہے میری یہ بہنا یا فیس بک چلا لے یا گھر چلا لے اور جڑیاں فیس بک چلا دیاں نے اور گھر نہیں چلا دیاں میری بات کا غصہ تو تم کرو گی لیکن سچی گل ہے جڑیاں فیس بک چلا دیاں او گھر نہیں چلا دیاں پھر انہاں دے گھر کوئی ہور چلا دیا غصہ تے لگے گا پر گل سمجھ آئے گی کل پرسوں نو تانوں جڑیاں فیس بک چلا دیاں نے انہاں دے گھر کوئی ہور چلا دیاں نے دفعہ مار فیس بک نو گھر چلا کوئی ہور نہ تیرا گھر چلاوے اللہ کو اکبر اللہ توجہ کرنا کو گل سمجھ بھی آ رہی کہ کوئی نہ میں کچھ گلاں کوڈ ورڈ کر رہے ہیں اللہ اللہ میں سمجھان نہیں کر رہے ہیں میرا مقصد تو انہوں سمجھانا ہے اللہ کو اکبر اللہ تھکے تے نہیں ہو اچھے کر کے ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک گئے بڑی گل ہے اللہ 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 تھکو پویں نہ تھکو میں کنی کی دیر ہوگی گھنٹہ ہو نہیں گیا مینوں ہجے نہیں بس جدو گھنٹہ ہو جائے نا مینوں دس دے آ جائے ٹھیک ہے نا اللہ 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 توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال حضرات ذی وقار بڑا آج سے کچھ سال پہلے کی بات ہے یورپین ممالک کے بچوں نے احتجاج کیا تھا کہ ہمارے والدین ہمیں وقت نہیں دیتے موبائلوں کو وقت دیتے ہیں اور انجی گالے اللہ جان رہا اللہ کو اکبر جدو دا موبائل آ گیا ہے ادو دا لوگ سلام کہنا چھڑ گئے نے ایویں گل ہیلو ایکسکیوز می جی ایکسکیوز می ہے کان نو لا کے ایکسکیوز می ہے سلام سلام نہیں لیندے
تے جناب اکسی عظمی تے گل سارے سلام سلام کوئی نہیں ہیلو ہیلو تے گزارا پہ آمدہ ہے جدو دا موبائل آیا ہے ادو دا سلام ختم ہو گیا ہے سلام ختم ہو گیا ہے حالانکہ میرے نبی نے فرمایا افش السلام سلام عام کر دیو حضرات تیزی وقار جدو دا موبائل آیا ہے ادو دے لوکی ایک دوسرے دا حال پوچھنا ہی چھڑ گیا نے کہ پراؤنا آندا کہ پوچھدا کی حال ہے تیرا تیرے بچیاں دا چھوٹیاں دا بڑھیاں دا ہن پرانا ہوندا ہے تیاں جیاں نال کہندا چوڑی پن والا چارجر ہیگا کہ کوئی نہ ایویں گل بریک پن والا چارجر ہیگا کہ کوئی نہ اللہ جاندا پانی بھی نہیں پیندے پانی بھی نہیں پیندے پانی بھی نہیں پیندے اوندیاں چارجر ہیگا کہ کوئی نہیں بجوے ہونے مرو ہے اللہ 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 جدو دا موبائل آیا ہے حضرات تیزی وقار ادو دے لوگ ایک دوسرے نے اپنا دکھ سکھ پھولنا چھڑ گیا نے اللہ دی قسمیں کئی محفلہ ویکھن اندر جدیاں آئیاں نے 5 بندے کو تھان تے بیٹھے نے تے 5 نے اپنے اپنے چتر پھڑے ہوئے نے 5 نے اپنے اپنے موبائل پھڑے نے 5 اپنے نہ کو دوسرے نال گلاں نہیں کر دے 5 موبائل چ لگے ہوئے نے 5 موبائل چ لگے نے ہر کوئی اپنی اپنی فیس بک کڈی بیٹھا ہے 5 چوں کوئی ایک دوسرے نوں بلاندا کوئی نہیں پیا 5 چوں کوئی ایک دوسرے دا حال نہیں پوچھدا پیا اللہ اکبر جدوں دا موبائل آ گیا ہے کائنات دے لوگوں اودوں دے سارے روڑے عام ہو گئے نے اللہ اکبر اللہ موبائل آیا تے فیس بک آئی فیس بک نو جان دے ہو کوئی نہ تانوں تے پتہ ہی نہیں تو شریف ہی بڑے ہو تانوں کی پتہ فیس بک کی شے ہوندی ایک گل میں تانوں سمجھاواں انگلش میں کتاب کو بک کہتے ہیں انگلش میں کتاب کو بولو بولو آپ پسروری ہو بولو ٹک ٹوکیو ہن بولو گے انگلش میں کتاب کو بک کہتے ہیں اور یہ جو آپ کی الماری میں پڑی ہوئی کتاب ہے یہ بھی بک ہے اور آپ جانتے ہیں یا نہیں جانتے اس بر صغیر میں انگریز رہا کرتے تھے یہاں سے انگریز جب بھاگا اس کے بھاگنے کا ایک وجہ یہ کتاب بنی تھی یہ قرآن بنا تھا کیویں بنیا سن لو حضرات تیزی وقار انگریز نے بڑی کوشش کی تھی مسلمانوں نو ختم کرم دی ماڑے کرم دی جب بیٹھام دی لیکن مسلمان تگڑے رہ لڑتے رہ جانا دیندے رہے انگریز اپنے وزیر نو کہن لگا یار انہاں وچ جذبہ بڑا ہے مری جاندے نے لڑی جاندے نے مری جاندے نے پر اپنے موقف تو ہٹ دے کوئی نہیں بجا کیے انہیں آکھا ایک کتاب ہے جڑی کتاب منہ دے اندر جذبہ پیدا کر دی گئے میں کسے کہانیاں نہیں سناندا پیا اٹھاؤ کتاباں تو 50 سال پہلے دیاں کتاباں تانوں بر صغیر تحریک آزادی دیاں کسیاں وچ تانوں نہ ملے تے پھر کہنا انہیں آکھیا پھر کی کرنا چاہیے انگریز نے اس بر صغیر اندر تحریک چلائی اس تحریک دا نام رکھیا قرآن جلاؤ تاریخ کتاب جلاؤ تاریخ کلان واریاں دے وچوں مسجداں دے وچوں گھراں دے وچوں دکاناں چوں قرآن اکٹھے کیتے جاندے پر اکٹھے کر کے قرآن چوکا چ رکھ کے اگ لا دتی جاندی جلا دیتے جاندے پورے بر صغیر اندر انہیں اپنی پوری کوشش نال سارے قرآن اپنے ولوں جلا دیتے نے ایک دن دا وزیر دہلی دی جامع مسجد دے کولوں دی اثر دی نماز تو بعد گزر رہا ہے او دے کنا وچ قرآن دی آواز پے گئی ہے وہ کہندا ہوا عجیب گل ہے قرآن تے جلا دتے گئے نے آواز کتھوں آندی پئی ہے وہ گیا ہے مسجد دے دروازے چوں داخل ہے تے کی ویکھیا ہے ایک چھوٹا جا بچہ ہے اکھاں تو نبینا ہے اکھاں تو نظر نہیں آندا جو قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انہیں آکھا قرآن پڑھدا پیا اکھاں تو نظر نہیں ہوندا قرآن کتھے وے دسن والیاں دسیا قرآن دے سینے دے وچ وے نس پیا وزیر جا کے انگریز نو کہندا ہے اوے انگریزا گل سن لے تو کدی انہاں تے قبضہ نہیں پا سکدا انہیں آکھا وجہ کی ہے انہیں آکھا الماریاں تو قرآن تے جلا لے گا جڑے نکے نکے بچیاں دے سینیاں وچ قرآن او کیویں جلائیں گا نس
گیا انگریز ایتھوں انگریز دے نسن دے سباب وچ ایک واقعہ بھی لکھیا ہے ایتھوں انگریز نسیاں کیوں کتاب اللہ نے نسایا تے کتاب نو جناب انگلش دے اندر بک کہندے نے انہیں آکھا مینوں انہاں دی بک نے نسایا میں انج دی بک بناواں گا اے لوگ اس بک نو چھڈ جان گے اے بک الماریاں چ پئی رہے گی کوئی نہ تے نیڑے نہیں جائے گا میں انج دی بک بناواں گا اے لوگ اپنی بک بھول جان گے ہائے بائے ناکامی اج انہیں بک کھلا کے بھیج دیتی ساڈے ملک دے اندر اج اس بک وال کوئی نہیں جاندا تے میں عکاسی کیتی ہے ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے او فیس بک نہیں اوتھے کم ہونا جتھے کم ہونا قرآن ہے اللہ اکبر اللہ موبائل آیا واٹس ایپ آیا موبائل آیا ایمو آیا موبائل آیا میسنجر آیا موبائل آیا گوگل چل پیا موبائل آیا یوٹیوب چل پیا موبائل آیا یہ ساریاں برائیاں آ گئیاں یہ سارے فتنے آ گئے حضرات ذی وقار پھر سب تو بڑی گل ہے جدوں دا موبائل آیا ریاکاری بڑی عام ہو گئی ہے میں آپ ہی تقریر کرنا وا اپنی تقریر نو آپ ہی نیٹ تے چاڑنا وا پھر آپ ہی تھلے لکھ دینا وا علامہ صاحب نے کمال کر دی آپ ہی اذان کہنا وا آپ ہی نیٹ تے ویڈیو چڑھا دینا وا آپ ہی تھلے لکھ دینا وا اس جیسی سریلی آواز تو کہیں دیکھے نہیں آپ ہی اپنی تعریفاں دے پرول بنی جانا وا قرآن کہندا ہے کلتین قدت غدلھا من بعد قوت انکاسا فرمایا تین جی جویں ایک عورت ایک رسا بن دی تیار کر دیے جدوں رسا مضبوط ہو جاندا ہے آپ ہی رسا کٹ دیندی ہے نا نیکیاں آپ ہی کرنے ہاں آپ ہی ریاکاری چ لیا کے نیکیاں برباد کر لینے ہاں حضرات ذی وقار بڑیاں بیماریاں نے موبائل دیاں میں کیڑیاں ذکر کراں حال بتا ایک وہم تہاڈا دور کر دیواں ہمارے پاس ویڈیو کا کوئی جواز موجود نہیں ہے ہمارے پاس ان یہ کیمروں کا اور ان موبائلوں کے اوپر بنانے والی ویڈیوز کا ہمارے پاس ان سیلفیوں کا کوئی جواز موجود نہیں ہے ہم نہیں مانتے ہماری مجبوری ہے ایک وقت تھا کہ جب تمام علماء سلف اس بات کو ناجائز قرار دیتے تھے ہوا اس طرح کہ جب یہ سوشل میڈیا کے ذریعے ہمارے یہ نوجوان برباد ہونے لگے ہمارے یہ نوجوان غلط قدم چلا اٹھانے لگے پھر مجبوراً علماء عرب نے یہ سوچا کہ ہمیں بھی اس میدان میں قدم رکھنا چاہیے اور پھر انہوں نے بطور تجربہ ایک چینل چلایا جس کا نام پیس چینل رکھا حضرت ڈاکٹر ذاکر نائک نے ایک تقریر میں 10,000 ہندوؤں کو کلمہ پڑھایا پھر علماء عرب نے دیکھا کہ ہمیں اس کے نتائج اچھے مل رہے ہیں لوگوں کے عقائد کی اصلاح ہو رہی ہے پھر انہوں نے یہ فتویٰ لکھا کہ یہ وقت کی ضرورت ہے قرآن کے 30 پاروں میں اس کا کوئی جواز نہیں ذخیرہ حدیث میں اس کی کوئی دلیل نہیں لیکن یہ وقت کی ضرورت ہے تاکہ اس نوجوان نسل کو برائی سے روکا جائے ہم مجبوری کے تحت یہ کرتے ہیں ہمارے پاس اس کی دلیل نہیں ہے اور یاد رکھو جو کام مجبوری سے کیا جائے وہ کم کیا جاتا ہے وہ زیادہ نہیں کیا جاتا منیا مجبوری ہے لیکن مجبوری ہے تو پھر استعمال تھوڑا کرنا چاہیے موبائل مجبوری ہے استعمال تھوڑا کرو یعنی ہر ویلے موبائل چ بڑے رہو اللہ پاک سانو دے فتنے تو بچائے ایک فتنہ دوسرا فتنہ آخری گل حضرات ذی وقار دوسرا فتنہ اس دور دا سب تو بڑا دوسرا فتنہ کیڑا ہے پلا اس دور دا سب تو بڑا دوسرا فتنہ ہے جہالت کیڑا فتنہ ہے بولو جہالت اسی کہو گے آج جہالت یونیورسٹیاں دا دور کالجاں دا دور سکولاں دا دور جہالت جی ہاں کالجاں دا دور یونیورسٹیاں دا دور سکولاں دا دور تے جہالت دا عالم ہے کہ کھانے وال دے علاقے دے اندر لوکاں کچھوے نو اپنا معبود بنا لیا ہے
کچھوے دی پوجا پئی ہوندی ہے کچھ کچھوے دے سامنے نظر و نیاداں دتیاں جاندیاں نے لوگ کچھوے دے سامنے سجدے پہ کردے نے تے جدوں پوچھیا گیا یار کچھوے وچ تانوں کی نظر آیا ہے وہ کہندے نے جی کچھوے دے اوتے اللہ دا نام لکھیا آیا ہے مینوں سمجھ نہیں آندی اس قوم دی یہ جہالت نہیں تو اور کیا ہے کدی کچھوے تے اللہ دا نام نظر آ جاندا ہے کدی آلو تے اللہ دا نام نظر آ جاندا ہے کدی ٹماٹر تے اللہ دا نام نظر آ جاندا ہے کدی توے تے پکی روٹی تے اللہ دا نام نظر آ جاندا ہے اے قرآن وچ رب دا نام تانوں نظر نہیں آندا میرے نبی دیاں حدیثاں وچ نبی پاک دا نام نظر نہیں آندا او چھڈن تے آئے ہو تے رب دا نام قرآن تو چھڑ دیتا ہے لبن تے آئے ہو تے کچھویاں تو رب دا نام لبدے پھر دیو چھڈن تے آئے ہو تے حدیثاں چ نبی پاک دا نام چھڑ دیتا جے لبن تے آئے ہو تے روٹیاں تو نبی پاک دا نام لبدے پھر دیو یہ جہالت نہیں تو اور کیا ہے اللہ دے بندوں کچھ عقل نال بھی سوچو ایڈی بڑی ذات نو کچھوا ہی لبیا سی اپنا نام وکھان واسطے ایڈی بڑی ذات نو ٹماٹر ہی لبیا سی اپنا نام لکھوان واسطے یہ ثابت فہم تے جھوٹ نے حضرات محترم اس دور دی سب تو بڑی فتنہ جہالت ہے جہالت تو بچن دا بہترین طریقہ علماء دے نیڑے بیا کرو علماء کرام دے کول ریا کرو اساتذہ کرام دے نیڑے بیا کرو استاداں دے کول بیٹھ کے علم حاصل کریا کرو استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا استاد ماں پیو دی جا خوندر انہاں دا رتبہ اعلی استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا اے بچے باغ دے پھل خودے نے استاد نہ دے مالی اے نہ کھومن تے نہ ہووے گلشن وچ گھریالی علماء دے نیڑے بیٹھ جاؤ استاداں دے نیڑے بیٹھ جاؤ تاکہ تانوں دسن فتنہ کیے تے نیکی کیے اللہ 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 خالق کائنات دا قرآن ہے فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ وآخر دعوانا الحمدللہ کیڑے ٹھیک ہے او دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اس سے ویلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائے اور جیڑا بھی کو دیکھ لیندہ مکہ تے مدینہ اس سے ویلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائے اس سے ویلے اندہ لوگ کو ٹھارے جاندہ سینائے سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے دیکھو وہ کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی اے کلے والی پنڈ 26 مارچ بروز جمعہ والے دن پروگرام ہو رہا ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر مولانا عبد المنان راسخ صاحب سلمان آدم صاحب مولانا عبد الباس شیخ پوری صاحب رانا شفیق خان پدروی صاحب منیب الرحمان صاحب مولانا انعام الرحمان صاحب خطاب فرمان صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانا
صدیق دی صداقت نو جاندا زمانہ بیٹی صدیق دیے بی بی حبیب دیے بیٹی صدیق دیے بی بی حبیب دیے دیکھو نبی دا خادم صدیق دا گھرانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ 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 دعا کریے بہت وقت ہو گیا بیمار آواز سے دعا کر لو جتنے مسلمان بیمار انشاءاللہ ویکھو نا یہ تے سمجھن دی گل ہے ہاں جی انشاءاللہ 2 دن تسی جلسہ سنیا ہے تے میں حیران ہاں جلد بازی تو 2 دن جلسہ بھی سن لیا تے ہن اس ٹائم تک تقریر بھی سن لئی تے جدوں کو رب کو منگن دا وقت آیا تو اٹھ کے ٹر پے پتہ نہیں یار سمجھ نہیں آندی کہ اے تربیت کتھوں سکھی ہے یا کتھوں کیڑی ایڈی جلد بازی ہے تانوں کہ جتھے تسی اینی دیر کڈ لئیے اوتھے 10 منٹ اللہ پاک کو تسی کچھ منگ بھی نہیں سکدے مینوں نہیں سمجھ آئی بھی یہ تسی کتھوں سکھیا ہے یا کنے تانوں سکھایا ہے جڑے بیٹھے ہو کچھ لے کے جاؤ ایک یہ بھی دو ادا مطلب ہے پھر رب کو تو کچھ نہیں تانوں چاہیے تانوں ساڈے مولویاں دے چسکے ہی چاہیے سن وہ تانوں لب گئے ہن اللہ کو کچھ نہیں چاہیے ہن تسی جتیاں چوک نکل پئے ہو اللہ تانوں سمجھ دے عقل دے ہدایت دے اللہ تانوں کہ منگن دا وقت آیا تو تسی ٹر پئے اٹھ کے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا الله يا رحمن يا حنان يا منان يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين أصلح لنا شاننا كله لا إله إلا أنت اللهم وفقنا لما تحب وترضى یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری غلطیوں سے درگزر فرما اللہ ہماری کمیوں کوتاہیوں سے صرف نظر فرما میرے مولا کریم ہمارے ہاتھوں کے خالی کشکولوں کو اپنی رحمت سے بھرپور فرما میرے مولا کریم جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما اللہ چھوٹے ہیں بڑے ہیں مرد ہیں عورتیں ہیں گھروں میں ہیں ہسپتالوں میں ہیں اندرون ملک ہیں بیرون ملک ہیں اللہ جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما اللہ کچھ دوستوں نے بھی کہا ہے کچھ بیماروں کے لیے دعا کرنی ہے اللہ جتنے بھی بیمار ہیں سب کو شفا عطا فرما اللہ ہمارے پیارے جہاں جہاں بیمار ہیں سب کو شفا عطا فرما اللہ ہمارے پیارے جو دنیا سے چلے گئے اللہ ان کی قبروں کو جنت کے باغ بنا اللہ ان کی مرقدوں کو ٹھنڈا فرما میرے مولا کریم ان کے معاصی سے درگزر فرما یا اللہ اس مسجد کو مرکز کو اس کے خطیب کو امام کو معامنین کو منتظمین کو بانیان کو ہمارے آج کے میزبان کو کھانا پکانے والے احباب کو حضرت رانا خلیق خان پسروری صاحب کو اور ان کے دیگر ساتھیوں کو پوری جو ان کے ساتھی اللہ سب کو برکت عطا فرما اللہ سب کو جزائے خیر عطا فرما اللہ تیرے بندے 2 دن تیرے دین کے لیے یہاں آتے رہے تیرا دین سننے کے لیے آتے رہے تیرے نبی کی حدیث سننے کے لیے آتے رہے اللہ آج یہ تجھ سے مانگ رہے اللہ ان کو عطا فرما دے اللہ ان کے دل کی تمناؤں کو پورا فرما اللہ ان کے دل کی آرزوؤں کو پورا فرما اللہ تیری بندیاں ہماری مائیں بہنیں بھی ہاتھ پھیلا کر مانگ رہی اللہ جو مانگتی عطا کر دے اللہ گھریلو پریشانیاں دور کر دے اللہ ہم سب کے پورے گھروں کو اہل و عیال کو پریوار کو بچوں کو گھر کی بیٹیوں کو بیویوں کو سب کو حاسدین کے حسد سے شریروں کے شر سے آسیب سے جنات سے جادو ٹونے سے محفوظ فرما
اللہ جن بہنوں کے رشتوں کے معاملات ہیں اللہ ان کو آسان کر دے، اللہ اچھے اسباب پیدا فرما دے۔ میرے مولا کریم وطن عزیز کو دہشت گردی سے محفوظ فرما، وطن عزیز کی سرحدوں پہ کھڑے ہونے والے فوجی جوانوں کے قدموں کو مضبوط فرما، اللہ اسلام کا بول بالا فرما، اللہ اسلام کو ترقی دے، اللہ پاکستان کو ترقی دے، اللہ اسلام کے دشمنوں کو تباہ و برباد فرما، اللہ پاکستان کے دشمنوں کو تباہ و برباد فرما، اللہ جو سنایا ہے اس پر عمل کی توفیق عطا فرما دے، اللہ اگر کو کمی کوتاہی رہ گئی ہو اپنی رحمت سے درگزر فرما دے۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔